اتھو داتا خواجہ فرید بن کے دکھی دلاں دے واسطے چین بندا ہے تے پیکر ماں جے شرم و حیا دی پیکر ماں جے شرم و حیا دیے پھر پتر بھی غوثِ ثقلین بندا ہے سیدہ خاتون جنت جے ماں ہووے صابر پھر لال بھی سخی حسین بندا ہے دو جگ اندر جے تو سکھ چاہنا ہے دس عمل میں کر تو کی لیا کر او جس حال اندر ماں ہووے راضی اسے حال دے وچ تو جی لیا کر تے اچھا بول نہ ماں تو بول بیٹھی اچھا بول نہ ماں تو بول بیٹھی ماں سامنے لبانو سی لیا کر جدو تینو سکون دی لوڑ ہوئے پیر ماں دے تو کے پی لیا کر کیونکہ کملی والے سونے محبوب رب دے عزت ماں دی کر کے وکھا دیتی آن دی مائی حلیمہ نو ویخ کے تے کملی والے نے کملی وچھا دیتی یاراں عرض کیتی سونیا کون سی ہے یاراں عرض کیتی سونیا کون سی ہے جنہوں کملی تے تسا جگہ دیتی فرمایا نبی نے میری ماں ہے جی دے سینے او مولا غذا دیتی تے عظمت اس انسان دی بڑی ہوندی نیم البدل کوئی جگ تے ماں دا نہیں کرے لکھ زمانہ پیار پاوے دین ماں دا کوئی نہیں دے سکدا پتر جان بھی دیوے بار پاوے تھوڑ ماں دی پوری نہیں ہو سکدی سارا جگ ہووے غم خار پاوے کوئی ساتھ نہیں ماں دے ساتھ ورگاؤ صابر ویخ لے پھوڑ سنسار پاوے تے حج اکبر دا ملے ثواب سو